اج لوگاں دا بڑا سوال یار کاری صاحب میں اپنے بیٹے دے بڑا خرچہ کیتا میرا بیٹا حافظ قرآن نہیں بنیا میں اپنے بیٹے دے بڑیاں دولتاں لائیاں میرا بیٹا عالم دین نہیں بنیا میں اپنے بیٹے دے سامنے بڑیاں دولتاں دے انبار لگائے میرا بیٹا پڑھ نہیں سکیا کیوں نہیں پڑھ سکیا میرا دعویٰ ہے میں تینوں گل دسنا چاہنا وا اور جس بیٹے دے سامنے انج دا ماحول بنائے گا جس بیٹے دے سامنے امام بیٹھا ہے مسجد امام قاری خطیب بیٹا تیرے نال اگر امام کو غلطی ہوگی خطیب کو غلطی ہوگی اس بیٹے دے سامنے اگر امام دی بےعزتی کرے گا میں نے دس نہ تیرا بیٹا کی میں امام بنے گا اور جس امام دی قدر و قیمت نہ ہوئے تو دے بیٹیاں دے سامنے مسجد سر سے چک لیں دے ہو مسجد اٹھا لیں دے ہو پورے محلے کے پتہ لگ جاندہ ہے کہ مسجد کے چرولا پہ گیا ہے اور جس امام دی قدر اتنی ہوئے جس خطیب دی قدر اتنی ہوئے اے توڑیاں اولادہ موجود نے کہ نہیں موجود اینا دے سامنے امام نو برا کہن دے ہو اینا دے سامنے حافظ قرآن دی بیسی کر دے ہو اینا دے سامنے عالم دین دی بیسی کر دے ہو اونا دے کیڑے تے چکر اچھال دے ہو اور میں نے دس نہ تیرا بیٹا کی بنے گا حافظ قرآن کی میں بنے گا انہوں پتہ ہے میرے محلے دی مسجد اندر میرے امام دا کی حال ہے انہوں پتہ ہے کہ میری مسجد دے اندر میرے خطیب دا کی حال ہے اس بیٹے نو پتہ ہے کہ امام دی قدر کی ہے قیمت کی ہے اس بیٹے نو پتہ لگ گیا ہے کہ اے جناب حافظ قرآن دی قدر و قیمت کی ہو کہندہ میں نہیں بننا میں کل لوگاں کلو بیسیاں نہیں کرانا چاہندہ میں کل لوگاں کلو گلہ نہیں سننا چاہندہ دو ٹکے دا بندہ تے گل کر دے امام مسجد نو دورے تے سنتے رسول کوئی کہ بیسی کر دے امام مسجد دی اور نبی پاک دی حدیث دا پاس کوئی نہیں گل کر کے لنگ جاندے خطیب بنو اور اپنی سنت اپنا کار اپنا کاروبار نبی پاک دے طریقے دے مطابق نہیں تے گل کر دے اللہ دے کر دے امام نو اور امام تیرے کردہ نوکر نہیں خطیب تیری جگیران دا نوکر نہیں امام بھی اللہ دے کردہ نوکر ہے خطیب بھی اللہ دے کردہ نوکر تیرے پیو دا نوکر دے نہیں تو گل کر کے لنگ جائے تو کہ میری اولاد نیک بن جائے کٹا نیک بن دی انہوں نے محول کے جدہ دیندہ پہ جوان اولاد تیری 10ویں چ پڑھنے والی 9ویں چ پڑھنے والی ان دے سامنے اولاد مام دی بیسی خطیب دی بیسی انتظامیہ دی بیسی تے تیرا بیٹا حافظ قرآن بنے جس کر دے اندر محولے بن جائے میں جذبات اندر نہیں کہندہ گلہ سچیاں کرنا پہ مت سمجھو کہ جذبات اندر اور اپنی گل نہیں کردہ ہر امام دی ہر خطیب دی گل کر رہے یہ اپنی مسجد نہیں ہر مسجد معاملہ مت گمان کرے کہ سانو نشانہ بنا رہے ہیں اللہ دا واسطے تو انہوں نشانہ نہیں ہر دی ضرورت ہے میاں عبدالحمید صاحب سٹی سینٹر والے رائے بنڈ تو تشریف لے دار التوحید والے انشاءاللہ بات نو پہچان گے انہاں ظالمہ تک کہ جڑے اس مسجد نو اپنی جگیر سمجھے نے اس امام نو اپنا نوکر سمجھے نے اس خطیب نو اپنا نوکر سمجھے نے 4 ٹکے دے کے گلہ سنا کے ٹر جاندے نے اور تو انہوں حیاء نہیں آندی آج چنگا لباس لے کے سڑ دے ہو چنگا کروے کے امام دا سڑ دے ہو شرم کر جاؤ تو انہوں وقت یاد نہیں جدو بچہ مدرسے دن دلے نہ چٹائیاں تے بند ہے ہفتے بعد اپنے ہتھن اور اپنے کپڑے تو ہندہ ہے تیرا بیٹا 10 سال دا ہو جو انہوں پشاب کرندہ والے نہیں آندہ اے 10 سال دا بچہ ماں باپ تو جدا ہو کے مدرسے دیا دالا کھا رہے حیاء نہیں کر دے تسی لوگ شرم نہیں کر دے اولاد کی تربیت انجوں دی جس اولاد میں محول دیتا جائے سکول دی فیس 10,000 روپے کار دے اندر جناب سکول ٹیچر آندہ جہاں انہوں اکیڈمی رکھائیے ان دی فیس 10,000 روپے 5,000 روپے 8,000 روپے تے او بچہ ایڈا للو نہیں ہے گا آج کل دے بچے ایڈے پاگل نہیں ہے گے وہ وینے نا بائیو دی فیس 10,000 کمیسٹری دی فیس 12,000 سائنس دی فیس 8,000 انگلش دی فیس 15,000 تو جدو امام مسجد آندہ ہے بچے کو قرآن پڑھانے واسے ان دی فیس 2,000 1,500 چل 1,000 روپیہ دے کہ یہ ایسے ظالم نے عید تے بھی نہیں پوچھ دے امام نے کہ ساڑھے کار پورا سال پڑھاندہ رہتے بھی ظالم انسان تے پتہ ہی کیوں کہا دے بچے ستے نے نا تے سکول ٹیچر آگے اٹھو بیٹا اٹھو تو جلدی کرو فیس دے رہی پڑھو تے جے بچے ستے نے تے امام مسجد آ گیا نا میں اپنی ذات نہ بیتی گل سنا
کہ بچے ستے نے تو امام بس آگئے سپارہ پڑھان قاری صاحب آج نا بچے سوئے ہوئے ہیں آپ کل آ جائیں اے حمیت ہے، اے اولاد کی تربیت کرنا چاہتے ہو، اولاد کے سامنے ماحول بنانا چاہتے ہو؟ جس اولاد کے ذہن اندر 15,000 8,000 10,000 فیس ہوئے اور قرآن پڑھان والے دی 2,000 فیس ہوئے، وہ اولاد تیری حافظ قرآن بنے گی یا کمیسٹری دا استاد بنے گی؟ آپ فیصلہ کرو۔ تسی قرآن نو سمجھا کی، دین نو سمجھا کی، مقام کی دیتا ہے، شان کی دیتی ہے، پھر چاہتے اولاد نیک بنے کدی نہیں ہو سکتا۔ پہلے انہوں حمیت دے دسو قرآن دی، انہوں پہلے دین دا علم دے دسو، انہوں دین دا علم دی حمیت دے بتلاؤ، انج دی اولاد بنانے چاہتے۔ جس اولاد دے سامنے گانے چل دی ان 24 گھنٹے ہوندے، صبح اٹھن تو لے کے رات سون تک ڈرامے دے کیبلاں تے فلماں چل دیاں ہون، موبائل تے انٹرنیٹ دے پیکج لگے ہون، او اولاد او اٹھ کر کے ویندی انڈیا دے کنجراں نو، سون لگیا ویندی انڈیا دے کنجراں نو، نہ قرآن دی اٹھن لگیا تلاوت، نہ سون لگیا تلاوت، نہ نماز دی پابندی۔ او اولاد مینوں دسو وہ حافظ قرآن بنے گی یا کنجراں دے نقشے قدم تے چلے گی؟ کدی ویکھیا نہیں ہے؟ اپنی اولاداں دے حال ویکھو، کٹنگ سمجھ اندر نہیں آندی، کیڑی کٹنگ ہے، لباس سمجھ اندر نہیں آندا، اپنی اولاد دا پتہ نہیں، انگلیاں اٹھان دے مولویاں تے، اپنی اولاد دا پتہ نہیں، انگلی اٹھان دے اللہ دے گھر دے امام تے۔ کئی پڑھے لکھے سمجھدار لوگاں نوں پتہ نہیں ہل جاندے نے، انہاں نوں کی ہو جاندے، وہ بھی مسجد سر تے چک لیندے۔ یار کوئی امام صاحب نال گل کرنی، خطیب نال گل کرنی، مر چلے، او زمین چھڑ چلے، تسی سیر تے بھی گل کر سکدے ہو، بعد اندر گل کر سکدے ہو، لوگاں نوں سنان واسطے کر دے۔ اے اولاد نو جنج دا ماحول دیو گے پھر اونج دی اولاد بنے گی، پٹ دے رہو ساری عمر، اولاد نہیں نیک بندی، اولاد نہیں قرآن پڑھ دی، اولاد انہوں پتہ ہے قرآن پڑھنے والے دی اوقات کی ہے، ان دی اکھاں دے سامنے مسجد دے منظر او کہ قرآن دی حافظ بنے۔ خدا را اس اولاد دے سامنے زبان کھولنے لگیا تھوڑا جا سوچ لیا کرو کہ اے اولاد میرے سامنے، میں ان دی ماں نال کڑے الفاظ بول رہے ہیں، ان دی دادی دادے نال کڑے الفاظ بول رہے ہیں، اے مسجد امام نال ان دے سامنے کڑے الفاظ بول رہے ہیں۔ کتنے لوگ نے جڑے امام دے گل آگے پہ جاندے نے اولاد دی خاطر کہ تو اولاد نوں ماریا کیوں، اینو کٹیا کیوں، اینو کلاس چوں کڈیا کیوں؟ کتنے لوگ ہیں؟ تے پھر رونا روندے ہو انج دی اولاد تے جنج دا ماحول دو گے میرے بھائی، انج دی اولاد دی تربیت اثر پے گا۔ ایک گل بجا ہے، اس بات نو اپنے دلاں دی تختیاں تے نوٹ کر کے لے جاؤ کہ جنج دا ماحول تسی اپنی اولاد نو دیو گے، اولاد انج دے ماحول دے اندر پروان چڑھے گی، جو انہوں سنن سنان ویکھن واسطے دیو گے وہ اسے نقشے قدم تے چلے گی۔ اگر قرآن والا لاؤ گے تے قرآن پڑھو گے، انہاں دے سامنے سناؤ گے تو وہ قرآن پڑھنے والی بنے گی۔